الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. وقال تعالى لقد صدق الله رسوله الرؤيا بالحق. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. گویا کہ الحمد تلے والناس تائیں. گویا کہ الحمد تلے والناس تائیں. یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے. یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو. 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو. ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے. ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. ماشاءاللہ ماشاءاللہ. امیر ضلع ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث پاکستان خطیب ابن خطیب محترم شیخ مولانا قاری عبدالباسط شیخو پوری حفظہ اللہ. محترم حاجی تنویر صاحب دیگر قیادت تشریف لے آئیے. اللہ آنا قبول فرما لے. توجہ کرے آجے. جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے
اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دانو کرخاں اصحاب نبی اولاد نبی دانو کرہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے آج دی اس عظیم و شان فقید المثال سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر پہلی مرتبہ حاضری دا موقع دیتا میری دعا ہے اللہ تعالیٰ تمام احباب دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے بالخصوص محترم شیخ مولانا عمر فاروق صاحب حفظہ اللہ مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران اللہ دی توفیق نال امیر ضلع بھی تشریف فرمانے خطیب پاکستان برادر امیر شہر ماشاءاللہ حاجی راشد صاحب بھی میاں راشد صاحب تشریف فرمانے حاجی تنویر صاحب مولانا فیاض پٹی صاحب دا جاندار خطاب تسی سماعت فرما چکے ہو اور برادرم قاری یاسین حیدر صاحب حفظہ اللہ تشریف فرمانے میرے بعد انہاں دا شاندار خطاب ہوئے گا میں چند معروضات جو تواڈے سامنے رکھنا چاہنا انتہائی توجہ نال امن تنگوش ہو کے محبت و پیار نال سماعت فرما لو میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک خواب تواڈے سامنے بیان کرنا چاہنا جڑا صحیح بخاری اندر ہے کچھ حصہ کتاب التعبیر اندر اور کچھ حصہ کتاب الجنائز اندر ہے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے اس خواب اندر بہت سارے اسباق نے امت واسطے بڑیاں نصیحتاں اور ساڑھے واسطے عبرت دا پیغام ہے اگر تسی توجہ نال سن لو تو میرا دل کہتا ہے زندگی اندر انشاءاللہ تبدیلی آ جائے گی انقلاب پیدا ہو جائے گا آخرت دا فکر پیدا ہو جائے گا آؤ ذرا توجہ کرے جے بنیادی طور تے گل ذہن وچ رکھو نبی دا خواب اللہ دی وحی ہوندا ہے اور نبی دا خواب سچا ہوندا ہے جس طرح قرآن پاک دیاں ایتیں جو کوئی شک نہیں انج نبی پاک دے خواب چ بھی کوئی شک نہیں کہ وہ حقیقت مبنی ساڑھے خواب قسمہ قسم دے ہوندے نے بعض خواب رحمانی ہوندے نے اللہ دی طرفوں بعض خواب شیطانی خواب گندے ڈرونے خواب بعض ساڑھے نفسیات دے معاملات ہوندے نے جو سوچ دے سو گئے وہی خواب آ گیا بھوک لگی سی سوچ رہے روٹی کھاواں لبھی نہیں سو گیا تو خواب وچ روٹی کھان لگ گیا انج دے جڑے خواب کے ساڑھے نفسیاتی ہوندے نبی دا خواب اللہ دی وحی ہوندا ہے ایدیاں اللہ تعالیٰ نے انبیاء دے جڑے خواب نے نا وہ قرآن پاک وچ بھی بیان کیتے نے تے قرآن پتہ ہے کیڑی کتاب ہے لا ریب فی ھدی للمتقین قرآن لا ریب کتاب حضرت یوسف علیہ السلام نے خواب ہی دیکھیا سی نا اذ قال یوسف لابیہ یا اباتی اے میرے ابو جی میں خواب ویکھنا 11 ستارے تے چند سورج میں نو سجدہ کر رہے نے یہ خواب ہی ہے اللہ نے پھر پورا بھی کیتا حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا ابراہیم علیہ السلام فرماندے نے فلما بلغ معه السعی قال یا بنیا اے میرے بیٹے اسماعیل میں خواب وچ ویکھنا وا کہ میں تینوں ذبح کر رہا وا
تے پتر پتہ ہے کہ کہندا ہے بڑی وڈی گل سمجھن والی جے تے پتر کہندا ہے یا ابا تفعل ما تؤمر اللہ دے محبوب حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا تے پتر کہندا ہے ابو جی جو اللہ نے تانوں حکم دیتا ہے ویکھیا خواب ہے تے کہندے نے جو اللہ نے حکم دیتا ہے اللہ خواب وچ بھی اپنے محبوب نو حکم دے سکدا ہے نبیاں نو اللہ خواب وچ حکم دے رہا ہے پر میں جو اللہ نے حکم دیتا ہے تسی کر گزرو اللہ نے چاہیا تے میں صبر والے چوں مانگا اے خواب نے قرآن پاک وچ بیان ہوئے اس طرح نبی پاک دا خواب بھی سچا سچا اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق اساں اپنے پیغمبر نو سچا خواب بخایا توجہ کریا جے غور کریا جے اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ تعالیٰ فرماندے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وحی یوحا فرمایا دنیا کائنات دے لوگو میرا پیغمبر شریعت دے معاملے اندر دین دے معاملے اندر جدوں بول دائے جدوں میرے پیغمبر اپنی زبان نو حرکت دیں دینے اپنی مرضی دے نال نہیں اپنی منشا دے مطابق نہیں اپنی خواہشات دے مطابق نہیں بلکہ میرے پیغمبر جدوں بول دینے میرے نبی جدوں کلام کر دینے اللہ دے حکم دے نال کلام کر دینے اللہ اکبر جو میرے نبی حکم دین وہ میرے نبی دا نہیں اللہ دا حکم ہے جو میرے نبی پیغام سنان وہ میرے نبی دا پیغام نہیں وہ میرے رب دا پیغام ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے نبی دی بات میرے اللہ دی بات ہے ایتھے گل عقیدے دی سمجھ لو نبی اور رب دی ذات دے اندر فرق ہے اللہ دی ذات وحدہ لا شریک ہے اللہ دا کوئی شریک نہیں مگر نبی تے رب دی ذات دے اندر جناب باپ دے اندر کوئی فرق نہیں ذات الگ الگ ہے بات دونوں دی کوئی وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا ساڈے بلایاں بولدا ہے جو اسی کہنے ہاں جو اسی وحی نازل کرنے ہاں وہ میرا پیغمبر بیان کردا ہے لہذا حضرات محترم عقیدہ بنا لو جویں قرآن اللہ دی وحی ہے انج میرے نبی دی ہر حدیث میرے نبی دی زبان وچوں نکلن والے جملے اے بھی اللہ دی وحی نے جویں قرآن دی تے شک کوئی نہیں انج میرے پیغمبر دے فرمان وچ بھی شک کوئی نہیں پتہ کوئی منکرین حدیث وچوں آوے تے تانوں طویلاں پیش کرن لگ جاوے نہیں جی قرآن کافی ہے حدیث دا وجود کوئی نہیں قرآن کافی ہے حدیث دی ضرورت کوئی نہیں کسے دیاں گلاں وچ نہیں آنا اللہ اکبر جویں قرآن اللہ دی وحی ہے انج حدیث بھی اللہ دی وحی ہے جویں قرآن لا ریب کتاب ہے ایویں میرے نبی دا فرمان بھی لا ریب تے بے عیب ہے عقیدہ بنا لو ذہن بنا لو قرآن پاک نو اگر کافی سمجھیا جائے پھر مینوں دسو نماز کتھوں لے کے آؤ گے نماز دا حکم قرآن اندر نماز دا طریقہ حدیث اندر اگر قرآن کافی ہے حضرات محترم پھر زکوٰۃ دا مسئلہ کیویں تسی جناب لاگو کر سکدے ہو حکم قرآن اندر او دی ترتیب تے جناب حضرات محترم بندہ تقسیمات حدیث دے اندر روزیاں دا حکم اللہ نے قرآن پاک وچ دتا ہے کدوں سحری کرنی ہے کدوں افطاری کرنی ہے روزے دے مسائل رمضان دے مسائل حدیث مبارکہ وچوں ملن گے اللہ اکبر حج اللہ نے تواڈے تے فرض کیتا ہے کیویں کرنا ہے کتھے کی کرنا ہے کدوں جانا ہے کیڑا حج دا موسم ہے اللہ اکبر حضرات محترم وضاحت نبی پاک دی حدیث وچوں لبے گی جویں قرآن ضروری او جو میرے نبی دا فرمان بھی ضروری ہے توجہ فرمایا جے غور کریا جے اللہ
اللہ اکبر مڑتا بنے آئے تھوڑا عقیدہ بن جائے ذہن سازی ہو جائے میرے نبی دا ہر فرمان سچا ہے جویں میرے نبی دا ہر بیان سچا ہے انج میرے نبی دا خواب بھی سچا ہے اللہ فرماتے ہیں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق اسا اپنے پیغمبر نو سچا خواب دکھایا برحق خواب دکھایا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی بیان کر دینے اللہ دے نبی دی زندگی دا معمول ہے نماز فجر پڑھان دے بعد میرے پیغمبر جنہوں صحابہ والمتوجہ ہوں دے تے میرے نبی صحابہ نو پوچھیا کر دے میرے یارو رات کوئی تسی خواب دیکھے آوے وہ خواب میرے سامنے بیان کرو نا تے صحابہ اپنے اپنے خواب بیان کر دے میرے نبی انہاں دی تعبیر بیان کر دیا کر دے ایک دن میرے نبی فرمان لگے صحابہ تسی کوئی خواب دیکھیا تے میرے سامنے بیان کرو صحابہ وچوں کوئی نہ بولیا اللہ اکبر میرے پیغمبر کہندے نے میرے یارو پھر توجہ کرو میرے وال آج رات جڑی گزری ہے اس رات نو مینوں رب نے ایک خواب دکھایا ہے وہ خواب میں تواڈے سامنے بیان کرنا میرا خواب سن لو توجہ دے نال میں قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ہن توجہ نال میرے نبی دی بات نو سنن لگ گئے میرے نبی نماز پڑھا کے صحابہ دے سامنے خواب بیان کر دے پینے تے صحابہ غور نال سن دے پینے اگر جناب غازی مینارہ شیخو پورا دے باسیو توجہ کرو نا تے مندر تواڈے سامنے رکھا مسجد نبوی صحابہ دا جمع غفیر میرے نبی نماز پڑھا کے مصلی رسول تے بیٹھے نے تے اللہ دے رسول انج کر کے واز فرما رہے کتنے مقدرہ والے میرے نبی دے یار نے کڈے شان والے میرے نبی دے یار نے میرے نبی دا واز بھی سن دے پینے تے سنے نبی دا دیدار بھی کر دے پینے نبی پاک دا باز بھی سن رہے نے تے آپ دا چہرہ آپ دا سونا مکھڑا بھی تکی جاندے کیسے مقدرہ والے صورت سب تو وکھ سونے دی سونی سب تو وکھ سونے دی صورت سب تو وکھ سونے دی سونی سب تو وکھ سونے دی دنیا آخرت بن جائے گی دنیا آخرت بن جائے گی سیرت سامنے رکھ سونے دی سیرت سامنے رکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی سانو تے خوشی بہت زیادہ مدنی نو خوشی بہت زیادہ سب نو تے خوشی بہت زیادہ نبوت قیامت تک سونے دی نبوت قیامت تک سونے دی سونی سب تو اکھ سونے دی حلفن یارو ایک گل میں کہنا وضو کر کے ایک گل میں کہنا مسجد چوڑ کے ایک گل میں کہنا ممبر تے چڑھ کے ایک گل میں کہنا ہر ہر بات ہے سچ سونے دی ہر ہر بات ہے سچ سونے دی سونی سب تو اکھ سونے دی نبی پاک علیہ السلام بات فرما رہے نے فرمایا میرے صحابہ رات میں آرام کردہ پیاسی دو فرشتے میرے کو آئے انسانی شکل اندر میں نہ اٹھا لیا اور مقام مقدس دے ون لے کے گئے رستے اندر اسی کئی مناظرات ویکھے کئی چیزاں دا مشاہدہ کیتا میرے پیغمبر فرماندے نے خواب دے اندر جڑا میں پہلا منظر ویکھے آئے ایک بندہ انج کر کے زمین تے بیٹھے آیا ہے غازی مینارہ دے باسیو شیخو پوریو بڑی توجہ نال گل سنیا جے بڑے غور نال گل سنیا جے میرے نبی فرماندے نے انج بندہ بیٹھے ہے زمین تے دوسرا جڑا بندہ ہے وہ اپنے ہاتھ اندر ایک کٹر لے کے آندا ہے کینچی لے کے آندا ہے اور یہ منہ اندر اس کٹر نو داخل کر دیندا
دیندہ ہے اور یہ دے رخسار نو کٹن لگ جاندہ ہے یہ دے رخسارہ نو کٹدا کٹدا اے سجی سیڈ تو پہلے کٹدا ہے کٹدا کٹدا گودی تک لے کے جاندہ ہے اسی طرح پھر کھبی سیڈ کٹن لگ جاندہ ہے کٹدا کٹدا ہے ادھروں بھی گودی تک لے کے جاندہ ہے میں عجیب مندر ویکھیا جدوں کھبی سیڈ نو کٹ دینے ادوں سجی سیڈ پہلے طرح ٹھیک ہو جاندی ہے جدوں سجی سیڈ نو کٹ دینے پھر کھبی سیڈ ٹھیک ہو جاندی ہے انجی اس بندے نو عذاب دیتا جا رہا ہے او دے رخسارہ نو کٹیا جا رہا ہے میرے پیغمبر فرماندے میں پوچھیا فرشتیاں کولو مینوں دسو نا کون ہے بد نصیب جنوں یہ سزا دیتی جا رہی ہے اے دے چہرے نو کٹیا جا رہا ہے کینچی دے نال فرشتے کہندے سونےو اگے چلو تانوں ہور بھی بندر وکھانے نے میرے پیغمبر فرماندے نے اسی اگے ودیاں اگے میں کی ویکھنا ایک بندہ زمین تے لیٹیا ہویا ہے تے دوسرا بندہ جڑا ہے او دے ہاتھ اندر ایک بھاری پتھر ہے او چوک کے پتھر لے کے آندا ہے اور اندے سر دے اوتے لیا کے ماردا ہے اتنا زبردست پتھر ماردا ہے اے دے سر نو کچل دیندا ہے اے دا سر پھٹ جاندا ہے ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے اور پتھر جناب رڑدا دور چلا جاندا ہے او بندہ پیچھے جاندا ہے پتھر دے پتھر پھر چوک کے واپس آندا ہے جدوں واپس آندا ہے دا سر پھر پھٹ جناب پھر سلامت ہویا پیا ہے پہلے دی طرح ٹھیک ہویا پیا ہے اے پھر پتھر چکدا ہے پھر اے دے سر دے اوتے ماردا ہے اے دا سر پھر پھٹ جاندا ہے انجی کیفیت چل رہی ہے سر پھاڑدا ہے پھر واپس لے آندا ہے پتھر ٹھیک ہوندا ہے پھر ماردا ہے انجی کیفیتاں چل رہیاں نے میں پوچھیا مینوں دسو فرشتیو اے کون ہے بد نصیب جنہاں نال اے جناب معاملہ تے ہو رہا ہے تے فرشتے کہن لگے آقا جی تسی اگے چلو تانوں ہور بھی مندر وکھانے نے میرے پیغمبر نے فرمایا سی اگے ودیاں میں ایک تندور نما چیز دیکھی تندور نما اس تندور دے اندر او دا پیٹ بڑا کھلا ہے منہ تو سوڑا ہے ایسا تندور ہے جدی اندر آگ ابالے مار رہی ہے ایدی اندر کئی ننگیاں عورتاں کئی ننگے مرداں نو جلایا جا رہا ہے آگ ابالے دیندی دیندی کدی انہاں نو اوپر لے آندی ہے کنارے تک ان قریب کے بندے کناریوں باہر ڈگ جاون پھر جناب اچانک آگ انہاں نو اپنی تہ دے اندر لے کے چلی جاندی ہے انج انہاں نو ابالے دے رہی ہے جلا رہی ہے انہاں جناب ننگے عورتاں مرداں نو میں پھر پوچھیا فرشتیو مینوں دسو تے صحیح نا اے کون ہے بد نصیب اللہ دے نبی تسی اگے چلو نا تانوں ہور بھی مندر وکھانے نے میرے نبی فرماندے نے اگے ودے نا ایک خون دی پری نہر چلدی پئی ہے خون دی پری ندی وگ رہی ہے اس ندی دے درمیان اندر ایک بندہ اس خون دی ندی وچ گوتے کھاندا پھردا ہے ایک بندہ اس خون دی ندی دے اندر تیر رہا ہے او دی کوشش محنت پیا کردا ہے کسے طرح میں کنارے تے پہنچ جاواں اور اس ندی وچوں باہر نکل جاواں مگر جدوں کنارے تے آندا ہے محنت کرن دے بعد باہر ایک بندہ پتھر لے کے کھڑا ہے جدوں یہ قریب آندا ہے دے چہرے تے پتھر ماردا ہے ایدا چہرہ پھٹ جاندا ہے تے واپس دوڑ جاندا ہے اس خون دی ندی اندر پھر درمیان جاندا ہے اللہ اکبر انجی کیفیت چل رہی ہے میں پھر پوچھیا فرشتیو اے کون ہے بد نصیب جنوں یہ سزاواں دتیاں جا رہیاں نے فرشتے کہندے سونےو اگے چلو تانوں ہور بھی مندر وکھائیے میرے پیغمبر فرماندے نے اگے ودے اگے میں ایک سر سبز و شاداب باغ ویکھیا بڑا خوبصورت باغ ہے ایدے اندر بڑے سونے سونے درخت موجود نے ایک درخت دی جڑ کول ایک بزرگ بیٹھے ہوئے نے چند بچے انہاں دے آس پاس بیٹھے ہوئے نے ایک دوسرے درخت دے قریب ایک بزرگ بیٹھا ہے وہ جناب آگ جلا رہا ہے آگ نو ہور تیز کیتی جاندا ہے آگ نو ہور بھڑکاندا پیا ہے میں پھر پوچھیا فرشتے کہندے نے اجی اور مندر وکھانے آ پھر فرشتے مینوں درخت دے اوپر لے کے چلے گئے فرمایا اسی درخت دے اوتے پہنچے نا اس درخت دے اوپر ایڈا سونا محل اتنا خوبصورت محل نظر آیا کہ میری آنکھ نے کدی اتنا خوبصورت محل نہیں ویکھیا ایدے اندر کئی عورتاں موجود نے کئی مرد موجود نے بچے بھی نے بوڑھے بھی نے جوان بھی نے فرمایا دوسرے درخت تے لے کے گئے دوسرے درخت تے بھی ایک محل ہے وہ پہلے نالوں بھی زیادہ خوبصورت تے زیادہ پیارا محل ہے اس محل دے اندر کئی مرد نے نوجوان تے کئی جناب بزرگ نے اس جناب مرد اس محل دے اندر بزرگ بھی تے نوجوان بھی آقا فرماندے نے پھر دے تو نیچے اترے میں پوچھیا کی وکھاندے پئے ہو دسو تے صحیح فرشتے کہندے جی تانوں سارا کچھ دسنے آ اے جڑے اسی تواڈے نال ہاں تو اسی انسان نہیں اسی فرشتے ہاں ایک دا نام جبرائیل ہے ایک دا نام میکائیل ہے اسی دو فرشتے ہاں تواڈے نال تے اللہ دے حکم نال تانوں یہ چیزاں دکھا رہے ہاں پھر مینوں فرشتے کہن لگے ذرا اوتے تے ویکھو نا میں اوتے ویکھیا ایک سفید رنگ دا بدل مینوں نظر آیا جویں کوئی بدلی نما چیز ہوندی ہے تے میں آکھے ایک ہی ہے فرشتے کہندے سونے ہوئے تواڈا محل ہے اے تواڈا مکان ہے جڑا رب نے
تانوں عطا کرنا ہے۔ تے میں کیا فرشتو پھر مینوں جا لین دیو اس محل اندر، مینوں داخل ہون دیو اس مکان اندر، میرا محل میں ویکھاں تے صحیح۔ فرشتے کہندے نہیں سونیا اجے تہاڈی دنیاوی زندگی باقی ہے، جدوں دنیاوی زندگی دا اینڈ ہو جائے گا، موت واقع ہو جائے گی، پھر تانوں اس محل وچ داخل کر دیتا جائے گا۔ آقا فرماندے نے مینوں رب نے خواب بخایا تے نبی دا خواب سچا ہے۔ ہن توجہ کریا جے، غور کریا جے۔ پھر فرشتیاں نے میرے نبی نو ایک گل دسی، جڑے جڑے مندر وکھائے نے کی انہاں دی کیفیت ہے۔ اس خواب اندر اللہ تعالی نے میرے پیغمبر نو ٹوٹل 7 چیزاں دکھلائیاں نے، 4 گناہگاراں دے انجام دکھائے تے 2 نیکوکاراں دے مقام دکھائے، اور ایک نبی پاک نو اپنا محل اللہ نے وکھایا ہے۔ توجہ کریا جے، غور کریا جے۔ آقا فرماندے نے فرشتیاں نے مینوں جڑا پہلا مندر وکھایا، میں پوچھیا او بندہ کون ہے جدے رخسار کٹے جا رہے سن؟ اللہ اکبر۔ فرشتے کہندے نے آقا جی اے تہاڈی امت دا بد نصیب بندہ ہے جڑا جھوٹ بولن دا عادی ہے، بڑا جھوٹ بولدا ہے، جھوٹ بھی انج دا بولدا ہے کہ دا جھوٹ منٹاں دے اندر، گھنٹیاں دے اندر، دناں دے اندر، پوری دنیا دے اندر پھیل جاندا ہے۔ انج دا جھوٹا بندہ ہے، جھوٹ بولن دا عادی ہے، صبح صبح جھوٹ بولدا ہے تے سارے دن اندر دنیا تے اندر جھوٹ پھیل جاندا ہے۔ اے جڑے فیس بک تے جھوٹ پھیلاندے جے، اے جڑے واٹس ایپ دے ذریعے جھوٹے پیغام گلاندے جے، اے جڑے ناول لکھن والے، اے جڑے جناب رسالے لکھن والے، اخباراں تے جھوٹیاں کہانیاں لکھن والے، اپنے دماغ نال ذہن نال بنا کے گلاں تحریر کرن والے، اے انہاں دے جھوٹ دنیا چ پھیل دے پے نے، نویں نویں فتوے، نویاں نویاں گلاں۔ کوئی لو جی جناب لوگ اج کل بڑے جھوٹ چل رہے نے، لو جی جڑے بندے نے جناب لوگاں نو اے پہلے اطلاع دیتی کہ رمضان دے مہینے دا پہلا روزہ فلانی تاریخ نو ہوئے گا، او دے تے جنت واجب ہو گئی، نہ کسی حدیث دی کتاب اندر، نہ کسی سیرت دی کتاب اندر، کھوڑوں بنا لیاں گلاں تے پھیلا چھڑیاں معاشرے اندر۔ پھر اسی بھی اگوں ایڈے سیدھے لوگ تحقیق ہی نہیں کردے، انہاں نو شیئر کیتی جانے ایسیاں گلاں نو، پوچھتے صحیح یار دا حوالہ کی ہے، پوچھتے صحیح دی دلیل کی ہے، پوچھتے صحیح کیڑی کتاب اندر آیا ہے۔ جھوٹ پھیلان والے بندے دا بڑا بھڑا انجام ہے، او دے رخساراں نو کٹیا جا رہا ہے۔ شیخ پوریا اللہ نہ کرے ساڈی انگل تے کوئی کٹ لگ جائے تے رات دی نیند اڑ جاندی ہے، اس بندے ول غور کرنا جڑے بندے دے رخساراں نو کٹر نال کٹیا جا رہا ہے، انج سجی پاسوں پہلے کٹ دے پھر کھبے پاسوں کٹ دے۔ اج دنیا اندر کوئی تکلیف ہوے تے ماں سرانے بہ جاندی ہے، دنیا اندر کوئی ٹینشن آوے تے بھرا کول بہ جاندے نے، پر قبر اندر نہ ماں نال ہونی ہے، نہ باپ نال ہونا ہے، نہ کوئی رشتہ دار، کوئی اپنا بیگانہ کم نہیں آنا۔ اور یہ بھی گل یاد رکھے جنہیں مندر میرے نبی نو وکھائے گئے نے، اللہ اکبر، گناہگاراں دی کیفیات، اے جناب ساریاں گلاں قیامت تو پہلے دیاں گلاں نے، قیامت بعد چاہے گی، اگلے فیصلے بعد اندر ہون گے، اے پہلے دیاں گلاں، مرن تو بعد دیاں گلاں، قبر دے حالات دیاں گلاں۔ میرے نبی فرماندے رخسار کٹے جا رہے نے، جھوٹ نہ بولیا کر، جھوٹ مومن بندے نو پھبدا جچدا نہیں۔ میرے نبی فرماندے نے کہ اہل ایمان دے وچوں جڑا بندہ مومن ہے، اے دے کولوں ہور غلطیاں ہو سکدیاں نے، مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا، مگر اسی تے جناب صبح شروع ہونے ہیں تے رات گیا تک جھوٹ ہی بولتے رہنے ہیں۔ جھوٹ برائیاں دی جڑ جے، جھوٹا بندہ بڑے بڑے گناہ کر جاندا ہے، اے جھوٹ انج دا گندا عمل ہے۔ اللہ اکبر، جڑا بندہ جھوٹ بولے اللہ دی رحمت دے فرشتے دے تو دور چلے جاندے نے۔ جھوٹ بولن والا بندہ، اسی تے بعد دفعہ لوکاں نو آسان واسطے جھوٹ بولنے آ، لوکاں دے اندر ڈرامے وکھان واسطے جھوٹ بولنے آ، لوکاں نو خوش کرن واسطے جھوٹ بولنے آ۔ نا ویر جی مذاق مذاق اپنی جگہ تے، میرے نبی نے فرمایا وہ بندہ برباد ہو گیا، وہ بندہ ہلاک ہو گیا جنہیں کسی نو خوش کرن واسطے جھوٹ بولیا، لوکاں دی خوشی واسطے جھوٹ بولنا ہے، لوکاں نو راضی کرن واسطے جھوٹ بولنا ہے۔ آقا فرماندے نے جڑا بندہ کسی نو خوش کرن واسطے جھوٹ بولے، زمین تو لے کے آسمان تک جتنا خلا ہے اے دے تو بھی زیادہ بندہ گر جاندا ہے۔ وہ بندہ جڑا جھوٹ بولدا ہے لوکاں نو خوش کرن واسطے، ویر جی بندہ پیر دے پھسلن نال اتنا نہیں گردا جنہ زبان دے جھوٹاں نال بندہ گر جاندا ہے، بندے دا اعتماد ضائع ہو جاندا ہے۔ جھوٹ بولنا مومن دی نہیں منافق بندے دی علامت ہے۔ جھوٹ نہ بولیا کر، بعد آ جائے نہ جھوٹا تو، وگرنہ قبر اندر تینوں بڑا پیڑا عذاب دیتا جائے گا تے قبر اندر جانا پینا ہے تے موت دا سامنا کرنا پینا ہے۔ اپنی آخرت دا فکر کریا کر یار، جس نبی دا امتی ہے انہوں مکے دے مشرک بھی کہندے سن سونیا تو صادق بھی ہے تو امین بھی ہے، اور جس نبی دا امتی ہے اس نبی نے کدی جھوٹ نہیں بولیا،
کدی غلط بیانی نہیں کیتی اج لوکاں نوں گیڑے دینا ہے فراڈ کرنا ہے جھوٹ بولنا ہے نہیں اللہ دیا بندے اپنی حیثیت سمجھ اپنی اہمیت سمجھ تو کس نبی دا امتی ہے تے کڈی شان اللہ نے تینوں دتی ہے میرے نبی جھوٹ نہیں سی بولیا کر دے اللہ اکبر میرے نبی ہمیشہ سچیاں گلاں کریا کر دے حق دا ساتھ دین دے حق بول دے سچ بول دے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان سارے دے سارے سچے تے امتی جتھے بیندا کئی بندیاں دی عادت بنی ہوئی ہے انہی دیر ناشتہ ہی ہضم نہیں ہوندا جنی دیر جا کے کسے پرے پچایت کسے نام نکر لگ کے جھوٹ نہ نواں سنا دے کئی بندے حاجی صاحب مشہور ہوندے جے پنڈاں اندر شہراں اندر یہ کوئی خبر پھیلانی ہے نا علاقے تے انہوں دس دیو بی بی سی لندن ہی ہے شیخو پورے دا انہوں سناؤ ویکھیا جے پھیل دی خبر نہ میرے مسلمان بھائیو جھوٹ نہیں بولنا قبر اندر کسے نہیں چھڑانا میرے نبی سچے سن تم ہی سچا بن جا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو توجہ کریا جے غور کریا جے میں تنہیں ایک پیار دی گل سناواں ایک محبت دی گل سناواں اللہ اکبر اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دین دے کنا وچ رس نوے گولو میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدوں بولے قرآن بن جاندا اے آقا جدوں بولے قرآن بن جاندا اے آقا جدوں بولے قرآن بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جا کے رب دے قرآن نو تو کھولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول اے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمنان نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تم وارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو مسکراوے تے چانن کھلارے سونی اکھیاں تم وارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے میرے آقا دی گفتار ویکھو میرے آقا دی گفتار ویکھو اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو جیڑا بندہ جھوٹ بولدا ہے اللہ دی رحمت دے فرشتے دور چلے جاندے نے لہذا جھوٹ نہیں بولنا وگرنہ قبر اندر کسے نہیں چھڑانا جھوٹ تو بعد آ جا رخسار کٹے جانے نے قبر اندر آقا فرماندے نے میں اگے ودیا وا تے میں کی ویکھنا وا ایک بندہ زمین تے بیٹھے آئے دوسرا پتھر چک کے لے آندا ہے اور دے سر دے اوتے لیا کے پتھر ماردا ہے ایدا سر کچل کے رکھ دیندا ہے ایدا سر پھٹ جاندا ہے ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے پتھر دور جاندا ہے او بندہ پتھر دے پیچھے دوڑدا ہے جدوں واپس لے کے پتھر آندا ہے ایدا سر پھر سلامت پہ آئے او پھر دے سر اوتے پتھر ماردا ہے میں پوچھیا جبرائیل کون ہے بد نصیب اینوں کیوں سزا دیتی جا رہی ہے ذرا سنیا جے توجہ نال فرشتہ کہن لگا اللہ دے نبی جی اے او بندہ ہے جنوں اللہ نے قرآن دا علم دیتا دین دا علم دیتا مگر عمل والے پاسے نہیں آندا علم موجود ہے عمل نہیں کردا اللہ اکبر ویر جی علم عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری
کی ہے کلے حافظ بنن نال کچھ نہیں ہوئے گا قاری قرآن بنن نال کچھ نہیں ہوئے گا عالم دین بنن نال کچھ نہیں ہوئے گا کہ اگر اس علم تے عمل نہ کیتا قیامت والے دن اللہ تعالی نے لوگاں دے قدم جما دینے نے تے اللہ نے 5 سوال کرنے نے 10 میں تینوں 60 سال دی زندگی دیتی 70 تے 90 سال دی زندگی دیتی کتھے گزاری تے کیویں گزاری تینوں جواب دینا پے گا جواب نام دیتا تیرے قدم جما دیتے جان گے تے ہل نہیں سکے گا جواب دے کے جان چھٹے گی فرمایا جوانی دیتی کتھے گزاری تے کیویں گزاری بندیا مال کتھوں کمایا تے کیویں کمایا مال دیتا تے کتھے لایا تے کیویں لایا اللہ اکبر 5واں سوال میں تینوں علم دیتا سی عمل کنے کیتا ہی عمل بھی کیتا ہے کہ نہیں کیتا اسی سمجھنے آ لو جی میں حافظ قرآن مینوں کیڑی عمل دی لوڑ ہے میں وڈا علامہ تے مفتی مینوں کیڑی عمل دی لوڑ ہے میرے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرما رہے نے فاطمہ اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے مینوں عمل دی ضرورت کوئی نہیں عمل کر کے جنت نو جانا ہی سونے شیخ پوری توجہ کرنا یار اگر نبی دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکدی پھر اسی کیڑے باغ دی مولیاں اسی کیویں جاواں گے عمل کرنے پین گے اللہ اکبر ذات محترم نیکیاں کمانیاں پین گیاں جنت لین واسطے میرے نبی فرماندے نے بد عمل بندہ ہے ماں کہندی ہے میرا حافظ قرآن ہے باپ کہندا میرا قاری قرآن ہے تے قاری صاحب نے نماز ایک نہیں کدی پڑھی حافظ قرآن ہے ماں باپ دے نال مندا بولدا ہے حافظ قرآن اخلاق کہندا ویکھو تے جانوراں تو بدتر بنیا ہویا ہے دین دا عالم ہے مگر جدے نال بولدا ہے بدتمیزی نال بولدا ہے ویر جی عمل کرنا ہے جی عمل نہ کیتا اے علم تیرے واسطے وبالے جان بن جائے گا ویکھو نا یار سویڈن دے جڑے کتے نے جڑے ہالینڈ دے بغیرت نے انہاں قرآن پاک دی توہین کیتی میرے دل اندر بھی تکلیف ہے تواڈے بھی سینے چ اگ لگ گئی ہے منظر ویکھ کے گلاں سن کے اسی نکلے بازاراں دے اندر اسی نکلے چوکاں چرستیاں دے اندر اسی ریلیاں نکالیاں تے نعرے مارے ٹھیک ہے اپنی جگہ تے ایمانی غیرت دا مظاہرہ کیتا ہے مگر میرا درد دل بھی میں تیرے سامنے رکھاں اللہ دیا بندیا او قرآن نو جناب گستاخ ٹھہریا او قرآن دے اور کو کھاڑ کے سٹ دے وے تے گستاخ ٹھہریا مینوں دسنا جنہیں قرآن پاک 7 غلافاں چ ڈھک کے کر رکھیا ہے تے سالاں سال بیت گئے قرآن نو کدی نہیں کھولیا ہاں اودوں قرآن پاک کھولیا جدوں بابا مردانی سے سورۃ یاسین پڑھو شاید مر جاوے پڑھن نال قرآن اودوں تینوں یاد آیا جدوں پرے پنچایت اندر جھوٹی قسم چکن دی واری آئی قرآن تینوں اودوں یاد آیا جدوں بیٹی دے نکاح دا موقع بنیا تے دلہن دے سر تو گزاریا کنے سال بیت گئے تینوں قرآن دی تلاوت کیتیاں کنے سال ہو گئے تینوں قرآن نال پیار کیتیاں اللہ دیا بندیا قرآن خالی جناب سجاد پھبا کے رکھن واسطے نہیں آیا قرآن میلے بازاراں تے دلہن دے سراں تے گزارن واسطے نہیں آیا قرآن عمل واسطے آیا ہے قرآن بار بار پڑھی جان والی کتاب نو کیا جاندا ہے اسی جو مرضی کریے سانو کوئی مسئلہ نہیں غیر تے اعتراض اسی بھج کے کرنے آ کدی اپنی چھاتی وچ بھی نظر ماریے کدی اپنے آپ مل بھی ویکھیے اسی قرآن نال کنی ایک وفا کیتی ہے سانو جناب فلماں واسطے بڑا ٹائم ہے گانیاں واسطے بڑا ٹائم ہے ناول بڑے پڑھاں گے ڈائجسٹ بڑے پڑھاں گے اخبار پوری پڑھ کے حفظ کر لینے آ تے قرآن دیاں 6 آیتاں بھی یاد کوئی نہیں قرآن دے 4 رکوع بھی یاد کوئی نہیں اللہ دیا بندیا قرآن نال پیار کریا کر قرآن نال عمل کر قرآن دے اللہ فرماندے نے ان ھذل القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا مولا کریم فرماندے نے دنیا کائنات دے لوگو قرآن لوگاں نو راہ ہدایت وال بلاندا ہے قوماں دی رہنمائی کردا ہے صراط مستقیم وال بلاندا ہے مومنین واسطے بشارتاں بیان کردا ہے کیڑے مومناں واسطے الذین یعملون الصالحات جڑے ایمان لے آون پھر عمل کر کے وکھاون زندگی قرآن پاک دے احکامات دے مطابق گزارن قرآن انہاں نو بشارتاں دیندا ہے کس کس بات دیاں ان لہم اجرا کبیرا اللہ تعالی نے انہاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے حضرت دے نال ویر جی قرآن نال اسی بھی بڑی بے وفائی کردے پئے ہاں اج قرآن سانو یاد کوئی نہیں قرآن اسی پڑھدے کوئی نہیں گھر قبرستان بنے پے نے تائیں تے برکتاں کوئی نہیں تائیں تے اللہ دیاں رحمتاں کوئی نہیں قرآن پڑھیا کر باہر آون قرآن پڑھیا کر قرآن نو سینے لایا کر اللہ میں اگلے دن ویکھ رہا سی ویڈیو دے اندر نا کسے بندے لوکاں نو سمجھان واسطے بڑائی ایک گھر وچ ایک مہمان آیا
تو انہیں ایک بچی نو 500 روپیہ دیتا، کہنے لگا بیٹی تیری عیدی ہے دوبارہ شاید آیا نہ جائے۔ انہوں بچی 500 روپیہ لے کے ویکھے بھی پائی نو پتہ لگ گیا انہیں لا لینے، ابو نو پڑھائے انہیں بھی لا لینے، کتے چھپا چھڑا، انہیں کڑیا قرآن الماری وچوں کھولے غلاف تے قرآن پاک کے پیسے رکھ رہی۔ باپ نے ویکھیا، انہیں کہا بیٹا یہ کی کر رہی ہیں؟ ابو جی میں دسنا نہیں سی پر مینوں چاچو جی نے عیدی دیتی تے میں چھپا رہی سی۔ پتر تو مینوں پھڑا دے، کہندی مینوں ڈر سی تسی لا لینا۔ پتر الماری چ رکھ دے۔ ابو جی میں سوچا بھائی نے چوک کے لا لینا۔ پتر قرآن چ کیوں رکھے؟ ہائے ہائے دل کے ببولے جل اٹھے، سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی، گھر کے چراغ سے۔ بچی جڑا جملہ بولے ہے شاید تڑے سینے چتر جائے تے قرآن نال محبت پیدا ہو جائے۔ بچی کہندی ابو جی میں بڑا غور کیتا ہے، میں کتے چھپاواں پیسے؟ پھر میں فیصلہ کیتا ہے اے ایک کتاب ساڈے گھر چ جنوں کدی کسے نہیں کھولیا، ایک کتاب ہے جنہوں کدی کسے کھول کے نہیں، نہ کوئی کھولے گا نہ کوئی پیسے چکے گا۔ نہیں میرے ویر جی قرآن تے عمل کرنا ہے۔ قرآن پاک دے کچھ حق نے ساڈے دی میں، قرآن دا پہلا کے وے اللہ دے قرآن تے ایمان دے آندا جائے، دوسرا کے وے اینوں کثرت نال پڑھیا جائے، تیسرا حق کے وے اے دی معنی مفہوم نو سمجھیا جائے، چوتھا حق کے وے اے دے تے عمل وی کیتا جائے، پنجواں کے وے اے دی نشر و اشاعت نو عام کیتا جائے۔ قرآن نال پیار پا، قرآن نال مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ کلام خدا نو جنہاں سینے لایا، نبی نال اس دیاں ہویاں نظارہ۔ میں قرآن دے غر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ میں قرآن دے غر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ کلام خدا نل دلوں پیار پاویں، تیرے اوتے رحمتاں ہزاراں ہزاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ قرآن دے عمل نہ کیتا مولوی جی پتھر مار کے تیرا سر پھاڑیا جائے گا۔ آج ساڈے پیر تے ٹھڈا لگ جائے، کوئی وٹا روڑا لگ جائے تے رات نو نیند نہیں آندی۔ اوے سوچ ذرا اگر قبر اندر جاندیاں سر پھاڑیا گیا تے قیامت تک کے کام چلدا رہیا تے کی بنے گا؟ اوتے تے کسے بھی نہیں چھڑانا، اوتے تے کسے بھی کام نہیں آنا۔ لہذا آخرت دا فکر کریا کر، اپنی قبر کالی نہ کر لئی، اپنا حشر گندا نہ کر لئی، عمل والی زندگی گزار۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین قربان جاواں میں پیغمبر دے صحابہ تو اللہ اکبر نبی پاک دے یاراں دے بارے میں پڑھ رہا سی۔ قرآن پاک دیاں 10 آیتاں یاد کر دے، 10 آیتاں اتنی دیر تک 11ویں آیت وال نہ جاندے جنی دیر تک 10 آیتاں دے معنی مفہوم نو نہ سمجھ دے، جنی دیر تک انہاں تے عمل نہ کر لیندے، اتنی دیر تک صحابہ جڑے نے او 11ویں آیت وال نہیں سی جاندے۔ اللہ دیو بندیو آؤ صحابہ دا طریقہ اپنائیے، قرآن پڑھیا کر، ترجمے نال پڑھیا کر، پھر قرآن جو بیان کرے او دے تے عمل کریا کر۔ اللہ فرماندے نے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا۔ اللہ نے بڑا بڑا اجر تیار کیتا قرآن والے واسطے، قرآن نال پیار پال ہے۔ اللہ اکبر توجہ کریا جی، آقا فرماندے نے میں تیسرا مندر ویکھیا، ایک تندور نما جگہ بنی ہوئی ہے، او دے اندر آگ ابالے مار رہی ہے، او دے اندر کئی عورتاں کئی مرد انہاں نوں ننگیاں جلایا جا رہا ہے۔ اس تندور دے اندر آگ ابالے دیندی انہاں نوں کنارے ول لے کے آندی ہے، ان قریب بندے باہر ڈگ جاون، پھر وہ آگ اچانک انہاں نوں اپنی تہہ دے اندر لے کے جاندی ہے۔
انج ہی انہاں نوں جلایا جا رہا جہنم دے تندور اندر۔ تے میرے نبی فرماندے نے کون نے بد نصیب جبرائیل جنہاں نوں اے سزا دتی جا رہی ہے۔ اللہ دے نبی جی تہاڈی امت دے زانی مرد نے، تہاڈی امت دیاں زانی عورتاں نے اپنا حلال خامد چھڈ کے تے غیراں دے نال بدکاریاں کرن والیاں اپنیاں حلال بیویاں چھڈ کے حرام زدگی کرن والے مرد، اے ویر زنا نہ کریا کر، زنا بڑا بڑا گناہ ہے۔ ایدی تو گل نو اہمیت نو تے سمجھنا۔ اللہ اکبر، شریعت نے زنا دی کڈی وڈی حد لائی ہے۔ فرمایا گوارا مرد عورت زنا کرے اینوں 100 کوڑے مارے جاون، 1 سال واسطے جلا وطن کر دیتا جاوے۔ اگر شادی شدہ بندہ زنا کرے زمین اندر اینوں پور کے پتھر مار مار کے رجم کر دیتا جائے۔ اتنی بڑی سزا شریعت نے بیان کیتی ہے۔ کیوں؟ کیونکہ گناہ بڑا گندا ہے۔ اللہ اکبر، جڑا بے حیا بندہ ہے وہی تے زنا کردا ہے، تے جدے اندر حیا نہ ہوے اون دے چ ایمان کوئی نہیں ہوندا۔ الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ اگر حیا نہیں پھر ایمان بھی کوئی نہیں۔ جدوں ایمان جناب حیا دا رہیا تے پھر بندہ جانور بن جاندا ہے۔ جدے چ حیا کوئی نہ ہوے اونوں ماں دی بھی تمیز کوئی نہیں، اونوں بہن دی بھی تمیز کوئی نہیں، اونوں خالہ پھپھو دی بھی تمیز کوئی نہیں۔ اللہ دیو بندیو حیا دار بنو۔ والحافظین فروجہم والحافظات، اللہ تعالیٰ فرماندے نے مومن مرد بھی حیا والے، مومنہ عورتاں بھی حیا والیاں۔ میری بہنہ حیا والی بن جا۔ جہنی ہے جڑی بیٹی عزت داغدار کرا چھڑے او دا باپ بازار چلن جوگا نہیں رہندا، اپنے یاراں دی مجلس وچ بہن جوگا نہیں رہندا۔ اپنے ماں باپ دی چٹی چادر تے داغ نہ لوایا کر میری بہنہ۔ اوے نوجوان بھائیو، لوکاں دی عزتاں دے در تے نہ ہویا کرو۔ ادھی ادھی رات کندا ٹپ کے لوکاں دیاں غیرتاں تے ڈاکے مارن والے ہو، موبائل فون تے لوکاں دیاں بیٹیاں دے نال گندی گفتگو کرنے والے ہو۔ یاد رکھ دنیا مکافات عمل ہے، کل تینوں بدلہ دینا پہ جائے گا۔ اج چوک وچ کھڑونا اس واسطے میں فلاں دی بیٹی لنگن والی ہے، کل یہی چوک ہوئے گا، گنڈے کھڑے ہون گے چوک اندر، ایتھوں تیری بیٹی بھی گزرے گی، ایتھوں تیری ہمشیرہ بھی گزرے گی۔ اج جویں دی نیت تیری غیراں واسطے اونج دا کم تیریاں تیاں بہناں دے بارے بھی لوگ سوچن گے۔ نا ویر، غیرت والا بن، غیرت والا بن۔ اللہ تعالیٰ نے زنا دے رستے دے قریب بھی جان تو منع کیتا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو زنا دے قریب نہ جایا کرو، زنا دے رستے تمہیں ہٹ کے لنگیا کرو۔ اللہ اکبر، تہاں تے اللہ نے عورتاں نوں حکم دیتا ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی۔ تے اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ فرماندے نے سونیا اپنیاں بیویاں نوں بھی کہہ دے، بیٹیاں نوں بھی کہہ دے، مومنین دیاں عورتاں نوں بھی کہہ دے، جدوں بازار جانا ہے کسے کم دے نال گھروں باہر آنا ہے اپنی زینت نوں چھپا کے آنا ہے۔ بیبیوں تبرج نہیں کرنا، ہار شنگار کر کے سرخیاں پاؤڈر لا کے بازار دی زینت نہیں بننا۔ آقا فرماندے نے ایسیاں عورتاں جدوں بازار چاندیاں نے انہاں دے والے جو جویں اونٹاں دیاں کواناں ہوندیاں نے، اللہ اکبر، لباس پہنن دے باوجود ننگیاں بازار اندر آندیاں۔ بازار جناب یا تے فٹنگ نہیں ہے لباس دی کہ انگ انگ نظر آ رہا ہے، یا جناب او لباس چھوٹا ہی نہ ہے کہ جسم دے اعضاء نوں واضح کردا پیا ہے۔ میرے نبی فرماندے نے جنت تے جانا دور دی گل ہے، ایسیاں عورتاں جڑیاں نہ اللہ اکبر جنت دی خوشبو بھی نہیں پا سکن گیاں۔ لہذا 500 سال دی مسافرت تو جنت دی خوشبو آندی ہونی ہے۔ کتنی بد نصیب عورت ہے جڑی جنت دی خوشبو بھی نہ پا سکے، او کیڈا بد نصیب مرد ہے جنت دی خوشبو بھی نہ پا سکے۔ حیادار بن جا، اے میری بہنہ، حیادار باپ دی حیا والی بیٹی بن۔ نوجوانوں، اللہ کہندا ہے اپنی نظراں جھکا لیا کرو، اے عورتوں مردوں اپنی نظراں جھکا لیا کرو زنا تو بچان واسطے۔ اے جان دیو جناب شیخ پوریو، جس نبی دا کلمہ پڑھیا جے، میرے نبی کتنے حیادار پیغمبر سن، کڈے شرما والے۔ ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماندیاں نے میرے پیغمبر دے بارے فرمایا میرے نبی ایڈے حیادار سن کہ عرب دی کواری لڑکی اندر بھی ایڈا حیا نہیں سی پایا جاندا جنہ حیا میرے نبی دیاں اکھاں اندر سی، جنہ حیا میرے نبی دے دل اندر سی۔ حیادار بن جا، حیادار۔ اللہ اکبر، نبی پاک دے صحابہ دی سیرت تیرے سامنے رکھا۔ میرے پیغمبر دے صحابہ گئے عدی بن حاتم نہ لڑن واسطے، تے او دوڑ گیا، علاقہ چھڑ گیا۔ صحابہ کچھ عورتاں نوں کچھ جناب مرداں نوں قیدی بنا کے لے آئے مدینہ طیبہ دے اندر، مدینے اندر۔ اللہ تانوں بھی لے جائے۔
آج ہی تنویر صاحب بیٹھے نے تو مدینے دی گل ہن اگے جا سکدی پتا مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں قدم رکھے جہاں پر میری سرکار مدنی نے دنیا کے ان محلوں سے وہ دونوں غار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں مدینے دی گلی ہووے ٹورن دا تاں مزہ آوے او باغوں میں کھجوراں دے پھرن دا تاں مزہ آوے مدینے دی گلی ہووے مدینے دی گلی ہووے ٹورن دا تاں مزہ آوے ٹورن دا تاں مزہ آوے ٹورن سبز گنبد ہووے سامیں میں رج رج کے تے تکدا رہواں سبز گنبد ہووے سامیں میں رج رج کے تے تکدا رہواں میں تک تک کے تے ٹھر جاواں ٹھہرن دا تاں مزہ آوے میں تک تک کے تے رج جاواں ٹھہرن دا تاں مزہ آوے بڑا پیارا جملہ ہے میرا دل کہندا ہے میری جماعت دے جرنیل علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ بقی قبرستان وچ کھڑو کہ جدوں دعا کردے پے سن تے جملے انج دے ہون گے زبان تے جملے مرن تو میں نہیں ڈردا کہ موت ایک دن تے آنی ہے مرن تو میں نہیں ڈردا کہ موت ایک دن تے آنی ہے قبر ہووے بقی اندر مرن داتا مزہ آوے قبر ہووے بقی اندر اللہ اللہ اکبر توجہ کرے آجے یار بات دور نہ چلی جائے
اب حاجی صاحب بہ گئے نے فرمائشاں ہوندیاں ہی رہنی آپ گل بھی کسے کنارے لانی نا گل بھی کسے کنارے وہ بھی سنانے تو توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائی واہ جی مکے تو سے نعرہ تکبیر مکے دی شان تے مکے دی شان مکے دی شان تیرے کر دا طواف کراں پج پج کے تیرے کر دا طواف کراں پج پج کے پانی زم زم پیواں مولا رج رج کے تیرے کر دا طواف کراں پج پج کے پانی زم زم پیواں مولا رج رج کے بھئی پانی زم زم پیواں اللہ رج رج کے صفا مروہ تے مولا میں تے پجدا پھراں صفا مروہ تے اللہ میں تے پجدا پھراں اما ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں اما ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں امی ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں تیری رحمت اللہ جی تیری رحمت نظر آندی اوتھے چار سو اللہ تو اللہ تو کلا تو اللہ تو کلا تو اللہ تو کلا تو اللہ تو کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد تیرے در دے سوالی مولا سانو بھی تے سادے کدی بابے عزیز کدی بابے فہد تیرے در دے سوالی مولا سانو بھی تے ساد تیری رحمت اللہ جی تیری رحمت نظر آندی اوتھے چار سو اللہ تو کلا تو اللہ تو کدی بابے فہد کدی بابے عزیز اپنی رحمت دے مولا سانو کر لے کری کدی بابے فہد مکے دے شیر بڑی بلو دے اللہ دا فضل کرتا کدی بابے فہد کدی بابے عزیز اپنی رحمت دے مولا سانو کر لے قریب اپنی رحمت دے مولا سانو کر لے قریب چلو بار بار حاجی صاحب کہندے نے کیوں نہ ایمان تازہ کر دیواں محبت دی گل سنو پیار دی گل سنو اللہ اکبر اللہ مدت گزری ہے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں جی کر دے اللہ مدت گزری ہے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں جی کر دے تیرے کر دے دعا لے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نوں جی کر دے تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نوں جی کر دے اللہ مدت گزری ہے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں جی کر دے جوگی سانگ بنا صفا مروہ تیرے شاعر نے جتھے منگیا ہے ایک شاعر نے جتھے منگیا ہے ایک شاعر نے جتھے منگیا ہے ایک شاعر نے اماں حاجرہ وانگو بے صبری اماں حاجرہ وانگو بے صبری نال گیڑیاں نان نوں جی کر دے اللہ مدت گزری سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں
جی کر دے اللہ مدت گزری سکھ دیاں نو جو کی سانگ بنان نو جی کر دے اللہ تو انہوں مکے بھی لے جائے تے سونے دے مدینے بھی لے جائے جانا ہے نا اللہ سارے لے جائے توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر بھی حیادار اتنے حیادار اللہ اکبر ایک عورت میرے نبی کو آئی کہندی اللہ دے نبی جی میں مرد حضرات تواڈے ہاتھ اُتے ہاتھ رکھ کے بیعت کر دینے میرا بھی دل چاہتا ہے میں تواڈے ہاتھ اُتے ہاتھ رکھ کے بیعت کراں اللہ دی قسم غازی مینارہ والیو میرے نبی ہوندا ہاتھ اپنے آپ تے رکھ لیندے ساڈے دل وچ کوئی ملال نہ جاندا دماغ وچ کوئی ایسی سوچ نہ جاندی کیونکہ میرے نبی نو اللہ نے نہ گناہاں تو پاک بنایا ہے پر تیرا میرا نبی ایڈا حیا والا نبی میرے پیغمبر فرماندے نے میری بی بی گل سن لے کلمہ پڑھ ضرور پڑھ میں تیرا ہاتھ اپنے ہاتھ تے نہیں رکھنا غیر محرم دا ہاتھ اپنے ہاتھ تے رکھنا بڑی دور دی گل ہے میں غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں کردا اللہ اکبر ایڈے حیادار میرے پیغمبر تے صحابہ میرے نبی دے کڈے حیادار عدی بن حاتم نال لڑن گئے عدی دوڑ گیا لوگ قیدی بنا کے لے کے آئے مدینہ طیبہ دے اندر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا این کر کے میرے نبی نو دسیا گیا تے میرے نبی نے ویکھیا نا اے جناب قیدیاں دے اندر عدی دی بہن وی قیدی ہو کے آ گئی او دی جڑی ہمشیرہ ہے نا او دی جناب حالوں بیال بندہ قیدی ہوئے ویسے بھی اپنا طور طریقہ انہاں دا سر تے دوپٹہ کوئی نہیں تے میرے کملی والے نے اندے سر تے دوپٹہ کرایا اپنی کمری اندے سر تے کرائی کیونکہ تیاں سانجیاں ہوندیاں نے پاویں دشمناں دیاں کیوں نہ ہون میرے ول توجہ کریا جے میں آخری باتاں کر کے بات ختم کرن لگا وا حضرت علی پاک رضی اللہ تعالی دی گل سناواں میرے نبی نے پوچھیا اس عورت کولوں بی بی کی چاہنی ہے اللہ دے نبی تسی چنگے تواڈے صحابہ چنگے اللہ اکبر تواڈا مذہب چنگا پر اللہ دے نبی جی ویر نو ملنا چاہنیاں تے میرے نبی ڈیوٹی لائی جناب علی رضی اللہ تعالی فرمایا علی جی اللہ دے نبی جی فرمایا کوئی صحابہ نال لینے فلاں علاقے اندر عدی موجود ہے ایوں دی بہن انہوں دے کے آنا میں قربان جاواں صحابہ چلے جے اے غازی والیو شیخو پوریو تسی بھی جوان بیٹھے ہو میں بھی جوان بیٹھا اے بھی جوان جا رہے جے بی بی بھی جوان ہے صحابہ بھی جوان نے اور ایڈے ایڈے تگڑے جوان نے جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے ایڈے ایڈے تگڑے جوان جا رہے جے راتاں بھی گزریاں نے دن بھی گزرے پر میرے علی نے اس عورت وال اکھ چک کے ویکھیا نہیں ویکھیا ایڈا حیادار میرا علی چل رجب دا مہینہ میں محبت دی گل کیوں نہ کراں پیار دی اوے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے جا پوچھ خائیں اس تلوار کولوں ہے درد کیتے وار کولوں ہے درد کیتے وار کولوں مرحب کافر مر جاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے ان مومن دا میں پیر آقا سچ آقا تے آقا دا ویر آقا سچ آقا تے مدنی دا ویر اللہ دی توفیق و رحمت نال مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دا اے پیغام پوری دنیا اندر ساڈا عقیدہ اور منہج نوٹ کر لو اللہ دی توفیق نال اسی نبی پاک دے اصحاب دے بھی نوکر ہاں سونے دی اولاد دے بھی نوکر ہاں اہل بیت بھی ساڈی اکھ دے تارے نے نبی دے یار سانو جان تو پیارے نے اسی ڈنڈی مارن والے لوگ نہیں سانو پتہ جنہیں ڈنڈی ماری اسی بھائی ڈنڈی مارن والے لوگ نہیں سانو پتہ ہے جنہیں ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پینے کیوں میر صاحب اسی ڈنڈی نہیں مار دے اسی دونوں منن والے توجہ کریا جے گل مکائیے اللہ اکبر ان مومن دا میں پیر آقا سچ آقا تے آقا دا ویر آقا سچ آقا تے مدنی دا ویر آقا او جڑا کافرانو تڑپاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے تو انج
دا بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا کیوں منکر سڑ مر مر جاندہ تے دل میرا ٹھارے جاندہ گل مک گئی جے صحابہ لے کے پہنچی ادھی کول ہے کافر پر ہے غیرت والا کہندا میری بہنا ایک گل دس میرے دشمناں نہ رہ کے آئیے راتاں گزریاں دن گزرے مذہب انہاں دا اور دس عزت بچا کے آئیے یا عزت لٹا کے آئیے تے جڑے جملے اس بی بی نے بولے اسلام دی تاریخ لکھ چھڑیے اللہ اکبر نوجواناں دی حیا دی جناب ایڈے وڈے جملے بولے بی بی کہن لگی وے ویر کی کہنا پیا اے انہاں دیاں ٹٹیاں جُتیاں ول نہ ویکھی انہاں دے پھٹیاں کپڑیاں ول نہ ویکھی بڑے نصیباں والے لوگ نہیں ادھی جے گل پوچھے حیا دی تے غیرت دی تے عزت دی میں تیری سکی بہنا اج تک تیری اکھ اندر بھی ایڈا حیا نہیں ویکھیا ایڈا حیا نبی دے غلاماں دی اکھاں وچ ویکھیا اے والحافظین فروجہم والحافظات سونیو ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے نہیں آئے پیری جتیاں ٹٹیاں ہویاں تے گل ٹاٹ جنہاں نے پائے لے گئے سن مینوں لے آئے نی مینوں انہیں بھولے بالے اکھ چک کے نہیں انہ تکیا مینوں انہیں ایڈے کرماں والے سونیو ویرا کی پوچھنا ہے انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کملی والا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی باقی گلنا انشاءاللہ پھر کسی موقع تے علماء دی کثیر تعداد ہے السلام علیکم